اج میرا عنوان محمد باقر ہے. سلام ہے تو سلام ہے بھائی. اوکھی گل تے بولن والے ہو تھوڑی نسل مستیاں. اج میرا عنوان محمد باقر ہے. اس قصیدے تے کوئی گلا نہیں ہوندا کیونکہ ساری خامی اسی عام روٹین وچ پڑھدے ہی نہیں موضوع. اج ویکھیے گل کتنی سوکھی نوکر نوں عطا ہوئی. اج میرا عنوان محمد باقر ہے. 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 یکم رجب نو پاک علی دے گھر دے وچ اترے جو قرآن محمد باقر ہے. واہ حسین واہ حسین کرم ہی بکھرا ہے. میں لکھ دینا ایک قصیدہ میں شروع کیتا پکی شاہ مردان تو انج پہلی سطر تے کوئی نہیں بولیا جی میں تسی بولے. تھوڑی بلندی نو سلام معرفت دی. ایک منظر پیش کرن لگا. میری یہ عشق علی ذاکری عقیدہ ڈھیر پیچھے میرے تو. جتھے عقیدہ تھک جاوے اتھو عشق شروع ہونا. ناظم مولا میرے قصیدے نو تھوڑا تخیلات وچ ویکھن دا لطف لینا. امام سید الساجدین میرے پاک مولا دی طیب تے طاہر جھولی جڑا عظمتاں دے قرآن دا نزول ہوئے. امام محمد باقر علیہ السلام دے مقدس حویلی دے وچ پہلے ناز کی میں چین کس رنگی چین شیر سناوا. ایکو آلی حسین نے آپ کھڑایا ہے. پاک حسین نے جھولا آپ جھولایا. واہ حسین واہ حسین. اچھا کہ بولو حیدری. اے وہ ہاتھ نے جنہ تے ولائی علی دی مہر ہے. وسرو حوصلہ افزائی دا شکریہ. لو میں امام محمد باقر علیہ السلام دا قصیدہ پڑھ دا اور امام سید و ساجدین تو توڑے واسطے خیرات پیا پندہ. میرے پاک مولا دی آمد ناز کی میں چاہے گئے. ایکو آلی حسین نے آپ کھڑایا ہے. پاک حسین نے جھولا آپ جھلایا ہے. پاک حسین نے جھولا آپ جھلایا ہے. دین نبی دی جان محمد باقر ہے. ہاں سگواں جو عمران محمد باقر واہ یا علی. چل ہاتھ موتائی نا عزت باقر دا صدقہ. سرکار دے قصیدے تو سن ذاکران تو سنے ہو سن یکم رجب. اے شیر ذرا عام روٹین تو ہٹ کے اور جدوں دا سرکار دا میں قصیدہ پہ سننا اس بیر دا شیر نہیں سنے ہونا تو سن. نبیان دا سلطان فرما رہے میں علم کا شہر ہوں علی اس کا. اس حدیث دی چھانچ میں شیر پڑھن لگا. میں علم کا شہر ہوں علی اس کا. شیر سننا. شہر علم دا دو جگ دے وچ سرور اس نگری دا در جو مولا حیدر ہے. اس نگری دا در جو مولا حیدر ہے. جیتھوں منگتے انو لجپالی مل دیئے. اس در دا نگران محمد باقر. واہ یا واہ حسین واہ حسین. جوانی سلامت رہے علی اکبر دا ماتمی. جیو یا علی اگے آجو کون نہیں نیاز میں کون نہیں منگنی. آجو
ایک گل سننا، ایک قصیدہ پڑھتا پہ شہنشاہ نقویہ دیونا منڈی دا، کدھر سبزی لیندے ویکھ لیندے ہو، کدھر وال کٹاندے ویکھ لیندے ہو۔ اگر ایو قصیدہ امام سجاد پتر دا پڑھ دی ہون، ہائے ہائے، ذاکر دا نام ہوئے امام سید الساجدین امام سجاد علیہ السلام، سنن علی ہستی ہوئے نواب کربلا تیالیہ سین ان بلا تشبیہ، پتر نو ہتھاں تے چاہے مصطفی لبانال پتر دے مصطفی لب چمین، امام سجاد علیہ السلام اپنے باکر امام پتر دا آپو ذاکر بن کے پتر نو ہانا لا کے بابے دے پاس چھڑے کے پپھی امے دے پاس چھڑے کے میرے مولا کیا فرما رہے ہیں، دادا ایندہ کعبے داوی کعبہ سجدیاں دی زینت بھی ایندہ بابا، واہ یا علی واہ یا علی، کرم واس پہ توڑے تے حسین دے پتر دا، حجہ کے بولو حیدری۔ عنوان محمد باقر ہے، نگران محمد باقر ہے، عمران محمد باقر ہے، قرآن محمد باقر ہے، کافیت دعا اتنی جتنا نوکر دا حق بن ہے۔ امام سجاد بادشاہ پتر دے لب چون کے فرما رہے ہیں، دادا ایندہ کعبے داوی کعبہ ہے، سجدے دی زینت بھی ایندہ بابا، او سجدے دی زینت بھی ایندہ بابا ہے، عظمت دا سلطان محمد باقر ہے، ہاں سورہ رحمہ